ایدی رعایا دے متعلق دے کونوں سوال کرنا ہے. عرشاں والیا اے اللہ دے پیغمبر جی صرف مرد کونوں سوال ہونا ہے. فرمایا نہیں نہیں والمرأۃ راعیۃ والمرأۃ راعیۃ علی اہل بیت علی اہل بیت زوجہا وولدہ. نبی پاک علیہ السلام فرماندے نے عورت نو بھی رب نے نگہبان بنایا ہے, عورت نو بھی رب نے نگران بنایا ہے. اللہ دے نبی قادے تے نگہبان بنایا ہے. فرمایا خامن دے گھر دے اوتے نو نگہبان بنایا ہے, خامن دی اولاد اوتے عورت نو نگہبان بنایا ہے. جدوں خامن موجود نہ ہوے اینے خامن دی عزت دی بھی حفاظت کرنی ہے, خامن دی آبرو دی بھی حفاظت کرنی ہے, خامن دی گھر دیاں بروواں دی بھی حفاظت کرنی ہے, خامن دی گھر دی چار دیواری دی بھی حفاظت کرنی ہے. اس عورت نو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے رب نے خامن دی اولاد اوپر بھی نگہبان بنایا ہے. اے جدوں باپ گھر وچ نہ ہوئے تے ماں بچیاں دی تربیت کرن والی ہوندی ہے. ماں نے دسنا کہ غلط کی ہے صحیح کی ہے, ماں نے دسنا جائز کی ہے ناجائز کی ہے, ماں نے دسنا جناب حلال کی ہے حرام کی ہے, ماں نے دسنا گل صحیح کیڑی ہے تے غلط کیڑی ہے. ماں دی گود بچیاں دی پہلی درس گاوے, ماں دی گود بچیاں دی پہلی تربیت گاوے. فرمایا اینو رب نے خامن دے گھر دے اوتے بھی نگہبان بنایا ہے, خامن دی عزت و آبرو دا بھی نگہبان بنایا ہے, خامن دی اولاد دا بھی نگہبان بنایا ہے. وہی مسئولۃ عن. فرمایا قیامت والے دن اس عورت کولو انہاں سارے دے بارے سوال کیتا جائے گا. دس تو اپنی بیٹیاں دی تربیت کی کر کے آئی ہے؟ میں ایک بات کراں, میں اپنے لئے بھی کرنا تو آڈے لئے بھی کرنا. آج اسی ماما نا ویندیاں نے فیس بک جناب انٹرنیٹ ڈرامے فلماں ٹی وی تے پھر جڑے ڈیزائن او دے چ ویندیاں نے نا او ڈیزائن بنا بنا آپ بھی پاندیاں نے تے اپنی بچیاں نو بھی پواندیاں نے. ہن 4 سال دی 5 سال دی 7 سال دی بچی نو جدوں تو ڈرامے والے لباس بنا بنا کے فیشنی لباس جنہاں چ ادھا جسم ننگا نظر آوندا ہے تو پہنائیں گی تے 14 سال دی بچی نو کیویں آکھیں گی کہ پتر پوڑیاں باواں والے کپڑے پا. اگر 10 سال دی بچی نو تو بے حیائی والا لباس پہنائے گی کہ فیشن یہ چلتا ہے, رواج اس چیز کا ہے, تے 15 سال دی بچی نو کیویں آکھیں گی کہ لباس پورا پا. اگر تربیت کرنا چاہنی ہے کرنی پے گی, یہ تیری ذمہ داری ہے. چھوٹے چھوٹے بچیاں دی تربیت کر. اور تربیت واسطے 2 چیزاں ضروری نے, انہاں نو سمجھانا بھی تے انہاں دے سامنے اپنا کردار بھی پیش کرنا. انہاں نو سمجھانا بھی تے انہاں دے سامنے اپنا کردار بھی پیش کرنا. کیونکہ بچے سن دے نہیں, بچے بولو بولو, بچے سن دے نہیں بچے ویندے نے, جو ویندے نے وہ کردے نے. ماں نماز پڑھ دی ہوئے تے بچہ سجدے پیندا ہے کہ نہیں پیندا؟ اور دسو تے جے بچے نو آکو چل پتر نماز پڑھ, 4 سال نے 5 سال نے بیٹا نماز پڑھو, بیٹا نماز پڑھو, پڑھے گا نہیں؟ تے جے پیو نو ویکھے گا نا مسیتی چلا ہے تے نال بولو, باپ نو ہاتھ بنیا ویکھے گا تے ہاتھ, باپ نو رکوع جاندیاں ویکھے گا تے رکوع, ماں نو سجدے جاندیاں بچی ویکھے گی تے سجدے. تے جے ماں موبائل چلاندی ویکھے گی تے بچی نے بھی تے موبائل ہی ویکھنا ہے. آج 2-4 دن پہلا کسے گروپ دے اندر کسے ساتھی نے کوئی چھوٹا جا کلپ ایک سینڈ کیتا, ایک بی بی بھی بیان کر دی آندی ہے کہ سفر دے اندر میں ایک چھوٹی جی بچی 4-5 سال دی بچی تو میں ویکھیا کہ گڈی چ بیٹھی ہے تے کتاب پڑھ دی ہے. لوکاں نے بڑی تعریف کی تھی, کیا بات ہے, چھوٹی جی بچی کتاب سامنے رکھ کے بیٹھی ہے, کتاب ویندی ہے, بھی کتاب پڑھ دی ہے. انہاں بڑی تعریف کی تھی تے تعریف کر کے ماں نو پوچھن لگیاں
اسی تے بچیاں نو کلپ کھلوتیاں وا ساڈے بال تے موبائل دی جان ہی نہیں چھڈدے تے تیری یہ بچی جیڑی ہے کتاب ویندی ہے پئی بھاویں ان کو سمجھ آندی ہے نہیں آندی پڑھدی ہے نہیں پڑھدی کتاب پئی رکھ کے سامنے بیٹھی ہے تو اپنی بچی نو یہ گل کیویں سکھائی ہے انہیں کہا میں آپ ساری دیہڑی کتاب پڑھ کے بیٹھی رہنی میں آپ ساری دیہڑی کتاب پڑھ کے بیٹھی رہنی میری بچی نے بھی کتاب پڑھ لی اور جب ماں پیو کتاباں پڑھن گے قرآن پڑھن گے بچے بھی قرآن پڑھن گے تے جب ماں پیو موبائلوں ہی چمڑے رہن گے تے بچے دسو دسو پھر معاشرے دی اصلاح وچ عورت دا ہاتھ ہے کہ نہیں میں کہنا ہاتھ نہیں پورا ہاتھ ہے بہت زیادہ کردار ہے عورت دا معاشرہ سوارن دے اندر لیکن شرط ہے کہ عورت نیک ہو عورت تو جے نیک بن جائے دنیا تے بھی سوری جانی ہے انشاءاللہ رب انہوں عزت دے گا رب انہوں مقام دے گا تے آخرت بھی رب مقام دے گا آخرت مقام کی دے گا میں شروع آیت پڑھی سی مولا فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات مومن مرد مومنہ عورتاں آگے کو جیڑیاں بیبیاں نیک بن جاندیاں نے رب دا قرآن انہاں دے تذکرے کر دے فرمایا والمؤمنین والمؤمنات مومن مرد مومنہ عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں والصابرین والصابرات صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں والخاشعین والخاشعات رب کو ڈرن والے مرد رب کو ڈرن والیاں عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرنے والے مرد صدقہ کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزہ رکھن والے مرد روزہ رکھن والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات والحافظین فروجهم والحافظات اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والے مرد اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا ذکر کرنے والے مرد اللہ دا ذکر کرنے والیاں عورتاں اللہ تو اینا ساریاں دے متعلق کی فرمایا ہے فرمایا اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما تکبیر حضرت مولانا عبدالرزاق قدر صاحب اللہ فرماندے نے جننے بھی نے نا مومن مرد تے مومن عورت مومن مرد تے مومن عورتاں فرما بردار مرد تے فرما بردار عورتاں اللہ اے سارے جڑے نے انہاں دا مقام کیے مرتبہ کیے فرمایا اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما
اللہ نے اینا واسطے مغفرت بھی تیار کی تھی ہے، اور میرے رب نے جنت دی صورت دے اندر اینا لئی اجر عظیم بھی اللہ نے تیار فرمایا۔ حضرات اے ہے اللہ نے انعام دیتا نیک عورتانوں، پاک باز عورتانوں، فرما بردار عورتانوں، صالحہ عورتانوں۔ اللہ مینوں اور تانوں سارے اپنیاں بچیاں دیاں، بیٹیاں دیاں، بہناں دیاں، بیویاں دیاں انج دی تربیت کرن دی اللہ توفیق عطا فرمائے، اور تربیت چنگی کر، تربیت نیک کر، تاکہ تیری بیٹی، تیری ہمشیرہ کل آن والی ایک اچھی ماں بن جائے۔ اچھی ماں بنے گی، اچھی فیملی ہوئے گی، اچھی فیملی ہوئے گی، اچھا قبیلہ ہوئے گا، اچھا قبیلہ ہوئے گا، اچھا معاشرہ ہوئے گا، اور اس معاشرے تیرا نام بھی اچھا ہوئے گا، آخرت بھی تیرا نام اچھا ہوئے گا۔ تے جے تو تربیت نہ کی تھی تے پھر نتیجہ پتا کی نکلنا ہے؟ پھر نتیجہ اے نکلنا ہے بیبیاں نے انگلیاں تے نچانا ہے خامداں نو۔ دھیان کرے آجے، بیبیاں نے انگلیاں تے نچانا ہے کنہاں نو؟ خامداں نو، تے سامنے بہ کے رونا ہے بڈھیاں ماما تے بڈھیاں پیو نے۔ اگر تو تربیت نہ کی تھی نتیجہ اے نکلے گا ماما رون گیاں، باپ رون گے۔ ہائے ہائے ہائے، اللہ ذوالجلال دی قسم ایسے ایسے واقعات سننوں مل دے نے۔ میرے کو ایک خاتون آئی، ایک بزرگ بی بی آندھیے آفت جی کو وظیفہ دسو۔ میں کیا کہا واسطے؟ آندھیے اکو ایک پتر ہے، آتے آن کرے آجے ذرا آوے کو تربیتہ نہ کرنا نتیجہ کی نکل دے۔ اکو ایک پتر ہے، بڑے چاون او دا ویاہ کیتا ہے، تے مولوی جی بارو شیما لے آندا لکو ہو کے اتے لے جاندا ہے۔ بعد اسی چھلکے وینے تے اسی آنے اساں کنا کو کھا لینا سی، پر انج تے نہ ساڈا پتر ساڈے نال کرتا۔ ایسیاں بدبخت بد نصیب اولاداں موجود نے، ماں پیو دے سامنے بہ بہ کے بیویاں نال گل چھڑے اڑاندے نے، ماں نو نہیں پوچھدے، پیو نو نہیں پوچھدے۔ اور بے حیاؤ اس وقت نو یاد کرو جدو باپ بھکھاں کٹ کے، ماں بھکھاں کٹ کے تینوں کھواندے سن۔ اج تو اپنے باپ دے منہ چند کوٹ دد دے نہیں پا سکتا، اج تو اپنی ماں نو ایک پاپ پھل نہیں کھلا سکتا، ڈب مرن دا تیرا مقام ہے، کادی زندگی ہے تیری۔ اپنی اولاداں دی تربیت انج دی کرو، اپنی بچیاں نو تربیت دیو۔ پترا جی میں آ تیری ماں ہے نا جنہیں جمعے ہیں، ایمیں جدے لڑ لگن لگی ہیں او دی ماں نو بھی اپنی ماں سمجھی، او دا بھی خیال انجی رکھی جی میں اپنی ماں دا خیال رکھنی ہے۔ پھر معاشرہ بہتر ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اب بولو کہ دے تربیت ہوئے۔ جے تینو ساس نے گل کیتی ہے گو ایک دیاں 10 سنائی، میں پیچھے ہے ماں، میں پیچھے ایک دیاں 10 سنائی، تو پھر معاشرہ بہتر ہوئے گا۔ اللہ ساڑیاں بیبیاں نو نیک بنا دے، رب سانو بھی نیک بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔